توں کون ایں پاگل؟ عدالت دا وطن اے تے سر تے چایا غریبی دا تاج نی۔ توں کون ایں پاگل؟ عدالت دا وطن اے تے سر تے چایا غریبی دا تاج ای۔ اے زندگی جلال اے جے راہ دسدے رن نی، جے اس راہ گزر تے اندھیرے گراج ای۔ وفا مر گئی اے تاں چپ کیوں نوں ہوندا؟ زمانے دی اکھ اچ تاں قاتل وی توں ایں۔ جے مڑ لب کھلیا نی تاں سولی وی چڑھسیں، خدا دی خدائی دا انوکھا رواج ای۔ موحد ہاں مگر کافر میں، جو ہستی خدا سمجھی۔ موحد ہاں مگر کافر میں، جو ہستی خدا سمجھی، اوہنوں سجدہ روا رکھیا، اوہ صاحب عطا سمجھی۔ میں دین عشق نوں مندا، جیہدا قبلہ متعین ہے، ایہہ ہر جائیاں دا مذہب نہیں، جیہدے نیتی ادا سمجھی۔ اچھا۔ ٹرے دلبر، دوہڑے دا حکم ہے جی۔ ٹرے دلبر انجم ہوٹھاں توں پرجوش ترانے مک گئے۔ ٹرے دلبر انجم ہوٹھاں توں پرجوش ترانے مک گئے۔ انہاں دی ذات توں نکھڑ کے جیون دے دلگیر بہانے مک گئے۔ تے زندگی دے مصر چوں سکھ ورتیندے میرے یار خزانے مک گئے۔ ساہ دیس بدر، روح فلک نگر، کلہم خلخانے مک گئے۔ بدھے ہتھ پردیس دی شاہی بھلوائے نی، تینوں انجم ہجر فنا دے۔ بدھے ہتھ پردیس دی شاہی بھلوائے نی، تینوں انجم ہجر فنا دے۔ ودا راہ دی خاک چوں اجن گلیندئی، ودا راہ دی خاک چوں اجن گلیندئی، تیرے انجم عہد نگاہ دے۔ تے ہر شام اڈیک دے سگن لٹیندن گستاخ مناظر راہ دے۔ اُداں اٹھسیں بند دروازے ہو گئے، جداں اکھ دی او درگاہ دے۔ تے جویں کھڑے کنعان دے کئی یوسف کسے مصر تے غالب تھی گئے۔ جویں کھڑے کنعان دے کئی یوسف کسے مصر تے غالب تھی گئے، لدھی ڈھیر جاگیر دے غلبے وچ میرے انج دلدار کھڑی گئے۔ تے اُتے قول قرار تے وعدے زر دی نگھی چادر وچ ولھیٹی گئے، ایدے خاک دے کفن وچ رفتہ رفتہ میرے انجم صاحب دفنی گئے۔ ڈھلی دیگر لاہندیوں لال انھیری کئی وسدے آلھنے ڈھاہوئے۔ ڈھلی دیگر لاہندیوں لال انھیری کئی وسدے آلھنے ڈھاہوئے، یا قرب دے چمن دی کلیاں ڈھا کے کسے دشمن توں لتڑاہوئے۔ تے کسے دسیا انجم 9 ذی الحج نوں تیرا محسن وطن توں جاہوئے، اگے دھرتی خون آلودہ ہی، اتوں عید رنگیون آہوئے۔ منظر الوداعی ایسا ہے، تمیمی صاحب دا فرمان ہے جی۔ منظر الوداعی ایسا ہے، اکھیاں توں وکھیندا نہیں۔ منظر الوداعی ایسا ہے، ایہہ اکھیاں توں وکھیندا نہیں۔ زبان تے لفظ مر ویندن، خدا حافظ اکھیندا نہیں۔ ہک نظر حاضر خدمت ہے، اس دا عنوان ہے الوداعی۔ اج محبت دے منظر، اج محبت دے ویہڑے عزاداریاں، کوئی وطن توں تیاری کریندا ودا ہے۔ اج محبت دے ویہڑے عزاداریاں، کوئی وطن توں تیاری کریندا ودا ہے۔ بے خبر ذات اپنی توں کملا کوئی الوداعی دی رسماں نبھیندا ودا ہے۔ سدا سکھاں دی دھرتی دا راجا رہیا، کدوں غم دا اچانک بھونچال آ گیا۔ چمبہ مروہ گلاباں دی شوخی نہ رہی، میرے چہرے تے یکدم ملال آ گیا۔ چپکے چپکے نصیباں نوں سن لگ گئی، میری زندگی تے ویلا زوال آ گیا۔ میری قسمت ضعیفی دے سنگ رل گئی، ڈھلی دیگر وچھوڑا وی نال آ گیا۔ کہیں دی ہجرت فسانے لکھیندی گئی، او زمانے نوں کملا سنیندا ودا ہے۔ اج محبت دے ویہڑے عزاداریاں، کوئی وطن توں تیاری کریندا ودا ہے۔ تے سارے شہر اچ اداسی دا ماحول ہے، وین ہر تھاں جدائیاں دے ہوندے ودن۔ سارے شہر اچ اداسی دا ماحول ہے، وین ہر تھاں جدائیاں دے ہوندے ودن۔ چلھے بھٹھیاں تندوراں تے گاہ چھڑ گئے، ذکر ویندے پئے سائیاں دے ہوندے ودن۔ ہر زبان ورد توبہ دے وچ محو ہے، ہر زبان ورد توبہ دے وچ محو ہے، چرچے لائیاں نبھائیاں دے ہوندے ودن۔ کوئی کندھاں نوں گل لا کے روندا ودا ہے، کتے ماتم خدائیاں دے ہوندے ودن۔ روکو روکو خدارا اونوں روک لو، کوئی منتاں دی مقتل رنگیندا ودا ہے۔ روکو روکو خدارا اونوں روک لو، کوئی منتاں دی مقتل رنگیندا ودا ہے۔ اج محبت دے ویہڑے عزاداریاں، کوئی وطن توں تیاری کریندا ودا ہے۔ تے جیہڑے زندگی انجم طور بنا گئے، او جلوہ گر کوئی لبھن۔ اگلا بند اس دوہڑے توں بعد جی۔ جیہڑے زندگی انجم طور بنا گئے، او جلوہ گر کوئی لبھن۔ انہاں دی اکھ دے شہر اچ کھڑیاں نوں کدے اپنے گھر کوئی لبھن۔ جیہڑے زندگی انجم طور بنا گئے، او جلوہ گر کوئی لبھن۔ انہاں دی اکھ دے شہر اچ کھڑیاں نوں کدے اپنے گھر کوئی لبھن۔ تے نگھی زلف دی چھاں تے نبھے ہوئے پل، بھلا زندگی بھر کوئی لبھن۔ کیڈا کملا ہے دل ملاقاتاں دے، او قرب نگر کوئی لبھن۔ اوہدا قرب آ نصیباں دا او میکدہ، جتھے رنداں دے ساہ بہہ کے پیندے رہے۔ اوہدا قرب آ نصیباں دا او میکدہ، جتھے رنداں دے ساہ بہہ کے پیندے رہے۔ جنہاں ہنجواں نوں زم زم دے درجے ملے، بے بسی دی مشک چوں وٹیندے رہے۔ اوہدا قرب آ نصیباں دا او میکدہ، جتھے رنداں دے ساہ بہہ کے پیندے رہے۔ جنہاں ہنجواں نوں زم زم دے درجے ملے، بے بسی دی مشک چوں وٹیندے رہے۔ میری زندگی اندھیرے دا الفت کدہ ہے، جتھے سدھراں دے جوبن لٹیندے رہے۔ میتھوں بالکل نہیں ہوندی او منظر کشی، جویں دھوڑ اچ دلبر کھڑیندے رہے۔ کوچے گلیاں بازاراں چ کملا کوئی، ہتھیں گھلے پرانے گھلیندا ودا ہے۔ اج محبت دے ویہڑے عزاداریاں، کوئی وطن توں تیاری کریندا ودا ہے۔ بلوچ صاحب، شوخی چہرے تے داغ ندامت نما، اوہدا وچھڑن عروج خزاں ہو گئی۔ شوخی چہرے تے داغ ندامت نما، اوہدا وچھڑن عروج خزاں ہو گئی۔ شجر خستہ خزاناں دی مورت جویں، میری ذات انج مصور دے ناں ہو گئی۔ شوخی چہرے تے داغ ندامت نما، اوہدا وچھڑن عروج خزاں ہو گئی۔ شجر خستہ خزاناں دی مورت جویں، میری ذات انج مصور دے ناں ہو گئی۔ بنا سجدے دے حکم نماز آ گیا، صدا کوکاں دی انجم۔